اور اس محفل کی زینت بنے جناب فاضل نوجوان خطیب پاکستان حضرت علامہ مولانا قاضی احمد حسن چشتی گولڈی صاحب، میں آپ کو اپنی طرف سے اور انتظامیہ کی طرف سے دل کی اتھا گرائیوں سے خوش آمدید کہتا ہوں۔ دو چار اعلان سماعت فرما لیں۔ 8 فروری بروز جمعہ صبح 9 بجے محمد عرفان والمحمد رمضان کے گھر میں ایک عظیم الشان محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم منعقد ہو رہی، جس کے اندر خصوصی خطاب جگر گوشہ استاد العلماء محقق ابن محقق علامہ ابن علامہ حضرت علامہ مولانا مفتی محمد رشید صاحب سیالوی خطاب فرمائے سن۔ 10 فروری بروز اتوار محمد اکرم کے گھر میں ایک عظیم الشان محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم منعقد ہو رہی ہے، جس کے اندر خصوصی خطاب خطیب پاکستان مقرر شیر لسان حضرت علامہ مولانا محمد اجاز احمد کاظمی صاحب وہاں بچران علیہ خصوصی خطاب فرمائے سن۔ 11 فروری بروز سوموار بعد از نماز عشاء اسے مسجد کے اندر ایک عظیم الشان محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم منعقد ہو رہی ہے، جس کے اندر خصوصی خطاب خطیب پیر طریقت رہبر شریعت حضرت علامہ مولانا پیر غلام صفدر صاحب وہ خصوصی خطاب فرمائے سن۔ اب انتظار کی گھڑیاں ختم ہوئیں، میں علامہ صاحب کو ان اشعار کے ساتھ دعوت خطاب دینے جا رہا ہوں کہ دل مضطر تیرے نالوں کا جواب آیا ہے، دل مضطر تیرے نالوں کا جواب آیا ہے، بے نقاب آج کوئی حسن و مآب آیا ہے، اور کتنی بے کیف تھی بے رنگ تھی بے رونق تھی، کتنی بے کیف تھی بے رنگ تھی بے رونق تھی، آپ آئے ہیں تو محفل پہ شباب آیا ہے۔ میں بلا تاخیر دعوت خطاب پیش کرتا ہوں جناب خطیب پاکستان مقرر شیر لسان حضرت علامہ مولانا قاضی محمد احمد حسن صاحب چشتی گولڈی، جو سرگودا سے تشریف لائے، وہ آئیں اور اپنے نورانی بیان سے ہمارے دلوں کو منور فرمائیں۔ آپ کا محبت کے ساتھ اظہار کیجئے، نعرہ تکبیر بلند آواز کے ساتھ جواب دیں، نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری۔ الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین، الصلاة والسلام علی رسولہ ارسلہ الی الناس کافۃ بشیرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، یضل بہ کثیرا ویہدی بہ کثیرا، صدق اللہ مولانا العظیم۔ ان اللہ وملائکتہ یصلون علی النبی، یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ بسط واجب الاحترام معزز علماء کرام، مہمانان گرامی، حاضرین محفل،
میرے بزرگوں، دوستوں، نوجوان ساتھیوں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ آج دی اے بابرکت محفل پاک نبی الانبیاء امام الانبیاء احمد مجتبی جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ بے کسپنا دے اندر ادی عقیدت پیش کرن واسطے انتہائی عقیدت و احترام دے نال انعقاد پذیر ہے۔ اللہ رب العزت دی بارگاہ اندر دعائے محفل سجان والیاں دے مال، جان، رزق، صحت، کاروبار، گھر بار اندر خیر و برکت عطا فرمائے۔ میرے سمیت علماء کرام تشریف فرمان، جتنے احباب حاضرین و سامعین دور و نزدیک تو چل کے آئے، اللہ سب نو قدم قدم تے برکت عطا فرمائے۔ میرے تو پہلے یادگار اسلاف علامہ ابن علامہ استاذ العلماء حضرت علامہ مولانا صاحبزادہ مفتی محمد رشید صاحب سیالوی خوبصورت کلمات تو تانوں نواز رہے سن۔ میں ایک ادنا جا طالب علم ہون دی حیثیت نال میں بھی حاضر ہاں۔ جو کلمات حصول برکت واسطے میں تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے، ضمن دے اندر چند گزارشات انتہائی سادے لفظاں وچ تہاڈی سماعتاں دی نظر کرنی۔ اللہ رب العزت نے ارشاد فرمایا یدل بہ کثیرا ویہدی بہ کثیرا، بھئی اس قرآن نو پڑھ کے کئی لوگ کثرت نال لوگ گمراہ ہو جان گے تے کئی لوگ ہدایت پا جان گے۔ علماء تشریف فرمان، یہ یاد رکھنا کہ قرآن گمراہ کرن نہیں آیا، قرآن آیا ہدایت واسطے۔ حضرت توجہ تسی میرے در کرو، قرآن آیا ہدایت واسطے، قرآن گمراہ کرن نہیں آیا۔ اللہ فرماندا ذالک الکتاب لا ریب فیہ، ادے شک نہیں، اے لا ریب ھدی للمتقین۔ او فرماندا میں ادے چ ہدایت رکھی پر متقیاں واسطے رکھی، پلیتاں واسطے نہیں۔ اور دوسرے مقام تے فرمایا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاء، میں ادے شفا نازل کیتی، ورحمہ اور رحمتاں، ایتھے بھی قدغن لا دیتی للمؤمنین، شفا اور رحمت ہے مومنہ واسطے، بےمانہ واسطے نہیں۔ ولا یزید الظالمین الا خسارا، یزیداں ظالماں نو بھاویں جنی مرضی تلاوت کرن، زبانہ تر رکھن، پر یزیداں ظالماں نو قرآن چ سوائے گھاٹے دے اور لبنے ہی کچھ نہیں۔ جدو بھی کرن گے گھاٹے دیاں گلاں، جدو بھی گل کرن گے پورا پورا قرآن پڑھ کے نبی تو دور کرن دی کوشش کرن گے، جبکہ قرآن دور کرن نہیں آیا، قرآن تے نبی دے نال تعلق پکا کرن واسطے آیا۔ قرآن پڑھ کے نبی تو دور نہیں کیتا جا سکتا، ہاں اگر بغض نال پڑھے گا تے جنوں بھی تو سنا کے گمراہ کرن دی کوشش کرے گا او دور ہوئے گا، لیکن اے یاد رکھی بغض نال پڑھ تے پورا قرآن پڑھ دے لا حاصل، عشق نال پڑھ پورا نہیں۔ چند آیتاں ام جمیل پڑھیاں، عمر قاتل بن کے آیا مصطفیٰ دا، لیکن محمد دا غلام بن گیا۔ ہاں یاد رکھنا قرآن آیا ہدایت واسطے، صرف پڑھن ایک فرق ہے۔ آدن وہ بھی قرآن پڑھتے ہیں، آپ بھی قرآن پڑھتے ہیں، فلانا بھی پڑھتا، فلانا بھی، میں کہا صرف تلاوتاں تے نہ بھولی، کیونکہ میرے نبی علیہ السلام نے فرمایا یقرؤون القرآن لا یجاوز حناجرہم، قرب قیامت لوگ آن گے قرآن بڑا پڑھن گے لیکن قرآن حلق تو تھلے نہیں اترے گا، گھنڈی تو تھلے نہیں اترے گا۔ یہ یاد رکھنا، انہاں دی پہچان کی ہے؟ میرے والد گرامی رحمت اللہ علیہ وہ فرماندے ہوندے سن بھئی جنہ دی گھنڈی تو تھلے نہیں نہ لاندا، اگر انہاں نو چیک کرنا ہوئے تے روٹی اگے رکھ کے قرآن پڑھ، انہوں آ کھا تے گھنڈی تو تھلے نہ لاسی۔ فَكُلُوا مِمَّا ذُكِرَ اسْمُ اللَّهِ عَلَيْهِ إِن كُنتُم بِآيَاتِهِ مُؤْمِنِينَ، اللہ فرماندا ہو کھادا کرو جس رزق تے میرا ذکر ہوئے۔ ہاں لیکن ایک پابندی اتنے بھی لائی، سارے نہیں آکھیا تسی کھاؤ، آدھا
ان کنتم بیایاتہ مؤمنین، فرماندا جے مومن ہو تے تاں کھاؤ، جے بے ایمان ہو تے بے شک نیڑے نہ لگے۔ سمجھ آ گئی نا گل دی؟ لہذا عشق نال پڑھیے، پھر انہاں گلاں دا پتہ لگدا، محبت نال پڑھ، عقیدت نال پڑھ۔ اے شہتوت دا پتہ ہے نا، شہتوت دا بکری کھاندی ہے نا، ہرن بھی کھاندی تے کیڑا بھی کھاندا ہے، یہ تریوے کھاندے، بکری کھاوے اس سے پتے دی مینگن بن کے نکلدی، ہرن کھاوے تے کستوری بندی، کیڑا کھاوے تے ریشم بندا ہے پتا بالکل ایکو درخت دا، بے شک ایکو درخت تو ترے پتے لے لو، بکری کھائے تے مینگن بنسی، ہرن کھائے تے کستوری، کیڑا کھائے تے ریشم۔ ہن پتے دا کیڑا قصور ہے؟ بولو تے صحیح یار، پتے دا تے کوئی قصور نہیں بھائی، قصور بانڈے دا نا، جویں دا میدا سی انج دی اگوں تاثیر سی۔ ہن قصور قرآن دا نہیں، جویں اندر تیرا اندر ہوئے گا نا، جویں باطن ہوئے گا، قرآن تلاوت کرے گا تے جے کئی اگر اندر پلیت ہویا تے مرزا غلام احمد قادیانی لانتی بن جائے گا، جے اندر بغض ہویا قرآن پڑھ کے غلام احمد پرویز لانتی بن جائے گا، جے اندر عشق ہویا قرآن پڑھ کے کوئی پیر سیال بن جائے گا، کوئی میرے علی بن جائے گا، کوئی داتا علی اجویری بن جائے گا، کوئی ہند الولی بن جائے گا۔ جس بغض نال قرآن پڑھیا او مر جائے۔ مینوں مفتی رشید صاحب، عبد القیوم قریشی صاحب کسے نوں آکھن دی لوڑ نہیں کہ اس بندے دا فاتحہ نہیں پڑھنا، جس بغض نال پڑھیا ہوئے او دا سکا پتر آدا ابا میرا مر گیا دعا نہیں منگنی، جس بغض نال پڑھیا ہوئے تے جس عشق نال پڑھیا ہوئے۔ داتا علی اجویری دی اولاد نہیں، قبر کدی قرآن دی تلاوت تو خالی نہیں۔ سمجھ آگی گل دی؟ عشق نال محبت نال پڑھ۔ اللہ فرماندا انا انزلناہ قرآنا عربیا، اساں اس کلام نو عربی چ نازل کیتا۔ عربی کیوں نازل کیتا؟ فرماندا لعلکم تعقلون، تاکہ تسی سمجھ سکو۔ ہن وہاں بچنا دی بولی عربی ہے، وہ فرماندا میں تاں کیتا بھی وہاں بچنا والے سمجھ سکن۔ عربی تو نہیں تھوڑی بولی، پیر سیال دی بولی عربی نہیں، تاجدار گولڑا دی بولی عربی نہیں، داتا علی اجویری دی بولی عربی نہیں، بابا فرید دی بولی عربی نہیں، بابا بلے شاہ دی بولی عربی نہیں، انہاں چوں کوئی بھی عربی نہیں۔ لیکن ابو جال تے عربی سی، ابو لہب تے عربی سی، عتبہ شہبہ تے عربی سن، وہ عربی ہو کے قرآن نہیں سمجھ سکے۔ یزید عربی سی، شمر عربی سی، کیا انہوں نہیں سی پتا قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى دا مصداق کون ہے؟ کیا انہوں نہیں سی پتا انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا کدے واسطے نازل ہوئی؟ کیا انہوں نہیں سی پتا ان الذین یؤذون اللہ ورسولہ لعنہم اللہ فی الدنیا والآخرہ؟ کیا یہ نہیں سی پڑھے سن، لیکن بغض نال پڑھیا، سمجھ نہیں سکے۔ وہ عربی ہو کے نہیں سمجھ سکے، سلمان فارسی ہو کے سمجھ گیا، بلال حبشی ہو کے سمجھ گیا، صہیب رومی ہو کے سمجھ گیا۔ پھر علماء دے قدمہ تے ہاتھ رکھ کے عرض کراں، قرآن سمجھن واسطے عربی ہونا ضروری نہیں، محمد دا عاشق ہونا۔ اللہ سمجھ رہا نا میری گل؟ جن عشق نال اور محبت نال پڑھیا، عقیدت نال پڑھیا، او سمجھن کہ قرآن درس کی دے رہے۔ یزید نو نہیں پتہ لگا الا المودۃ فی القربى، ایک دی شان ہے، ایک دے واسطے کدی محبت منگی جا رہی، ویطہرکم تطہیرا، وہ نہیں سمجھ سکیا۔ لیکن یاد رکھیں، اگر آج قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى، آج اس گئے گزرے دور ہی تسی اور میں سمجھ گئے ہیں، ساڑی خوش قسمتی ہے۔ لیکن تسی ہو وہ میں ہوا، اسی علماء کو نہیں سنے ہیں، بولو تے صحیح۔ کسی نے حضرت استاد العلماء مفتی محمد ابراہیم سیالوی رحمت اللہ علیہ انہاں کو سنیا، کسی نے قبلہ صاحبزادہ مفتی محمد رشید صاحب کو سنیا، کسی نے قبلہ عبد القیوم قریشی صاحب کو سنیا، علماء کرام دی کثیر تعداد ہے، انہاں کو سنیا، تساں آپ پڑھیا، اور پھر کوئی ادا انکار نہیں کردا۔ عاشق آدھا جی الا المودۃ فی القربى، حضور دے قریبیاں نال محبت کرنی، پیار کرنا ہے۔ اج اس 14 صدیاں گزر گئیاں، تسی تے میں من لیا، پھر انہاں کیویں منیا ہوئے گا جنہاں قرآن سنے ہی مصطفیٰ کولوں سی؟
اس صدیق کتنا پیار کیتا ہونا، اس جناب عمر نے کتنی محبت کیتی ہونی حضور دے قریبیاں نال، جناب عثمان غنی حیدر کرار جنہاں قرآن ہی مصطفیٰ کو پڑھیا تے پھر انہاں کتنا عمل کیتا ہونا۔ اسے واسطے رب فرماندا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا۔ قرآن دے اندر اللہ تعالیٰ نے واضح کر دیتا کہ ایمان انج لیا جی میں مصطفیٰ دے صحابہ ایمان لیا۔ ان صحابہ دا ایمان سیمپل دے طور تے پیش کر دیتا گیا، بس تو ہدایت یافتہ ہو جائے گا، ایمان انج لیا جی میں ابو بکر دا ایمان ہے، جی میں عمر دا ایمان ہے، جی میں عثمان و علی دا ایمان ہے۔ او کیویں دا ایمان سی؟ میرے آقا کریم علیہ السلام اعلان نبوت فرماندے چار ہستیاں بیک وقت کلمہ پڑھ دیاں، عاقل بالغ مرداں وچوں تاجدار صداقت سیدنا صدیق اکبر، یہ ہستی کہ اعلان نبوت تو بھی 20 سال پہلے مصطفیٰ نال جڑیا، اتنا قرب کہ اعلان نبوت تو پہلے دی سنگت اعلان نبوت تو بعد ایک خواب دیکھیا سی، پہلے ایک خواب جڑا شام وچ ویکھیا تے راہب نے تعبیر دسی کہ آخری نبی دنیا تے تشریف لے آ چکے ہیں، اعلان نبوت کرن گے، سب تو پہلے کلمہ تو پڑھ سے، مصطفیٰ تو بعد انہاں دے مصلی تے بھی تسی آؤ گے۔ اس تعبیر نو پوچھ کے سینے وچ چھپا کے رکھیا، اظہار نہیں کیتا۔ میرے آقا اعلان نبوت کر دیں تو صدیق اکبر عرض کر دیں یا رسول اللہ میں اقرار کرنا تسی اللہ دے رسول ہو، لیکن کوئی دلیل دے دینا تاکہ کوئی پوچھے نبوت دی دلیل کی لیا تے پھر میں دس سکاں۔ آقا کریم نے فرمایا کوئی نوی دلیل دیاں یا ملک شام والا خواب ہی تیرے تے کافی۔ نعرے تکبیر، نعرے رسالت، عظمت مصطفیٰ۔ ایک خواب ویکھیا، او خواب اعلان نبوت تو پہلے ویکھیا، میرا نبی اس خواب تو بھی واقف، اس خواب تو بھی۔ تو حاضرین کرام انہاں دا ایمان سیمپل قرار دیتا۔ بیبیاں وچوں سب تو پہلے حضرت ام المومنین حضرت خدیجہ الکبریٰ سلام اللہ علیہا آپ نے کلمہ پڑھیا۔ بچیاں وچوں حضرت مولا کائنات علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ آپ کلمہ پڑھیا تے غلامہ وچوں حضرت زید بن حارثہ رضی اللہ تعالیٰ عنہ، انہاں چار ہستیاں کلمہ پڑھیا۔ پھر آہستہ آہستہ لوگ اسلام وچ داخل ہوندے گئے۔ میرے نبی دا مکی دور پڑھ کے ویکھ لے کہ حضور اور سرکار دے اصحاب نال کی سلوک کیتا گیا۔ اجے اسلام مضبوط نہیں، خواتین دا بھی حیا نہ کیتا گیا۔ اسلام دی پہلی شہیدہ عورت مکے دے اندر حضرت عمار بن یاسر دی والدہ، جنہاں دیاں لتاں نال امیہ نے اٹھ بننے، ہاتھ بھی بن دیتے، دوواں لتاں نال، ایک اونٹ اس لت نال ایک اونٹ اس لت نال بن کے تے امیہ نے آکھیا ہے سمیہ دامن مصطفیٰ چھڈ، وگرنہ انہاں اٹھاں دی کن تے ڈنڈا لگنا، اے مخالف سمت دوڑن گے، تیرا بدن چر جائے گا۔ سمیہ نو موت نظر آ رہی، لیکن اس دے باوجود مسکرا کے آدھی دنیا دے کتیا اے کر کے ویکھ، سمیہ چر سکدی یا محمد تو پھر نہیں سکتی۔ یا رسول اس قدر ستایا گیا لیکن دامن مصطفیٰ نہ چھڑیا۔ حضرت بلال تے کیڑا ظلم نہیں ہویا، میخاں ٹھوکیاں گئیاں، گاں دے چمڑے ولیٹ کے پہاڑ دی چوٹی تے سٹیا گیا، اگ دے انگارے زبان تے رکھے گئے، لوہے دیاں سلاخاں اگ وچ اگ کر کے جسم وچ لائیاں گئیاں، چربی چ دھوئیں نکل آئے، لیکن بلال دامن مصطفیٰ نہیں چھڑدا۔ تپدی ریت تے لٹا کے بھاری پتھر سینے تے رکھے گئے۔ صدیق اکبر گزر دن پوچھ دن بلال کیوں مار دین تینوں؟ آکھے نبی دا نام لینا، اللہ دی توحید دا پرچار کرنا، آکھے بھئی اجے اسلام چھپان دی ضرورت ہے اور حکم بھی ہے، لہذا تو اندروں اندری ذکر کر لیا کر، اچھا نہ کریا کر۔ تے جناب صدیق اکبر کہہ کے گزر گئے۔ اگلی باری پھر آئے تے بلال نو گلی چ مار پہ رہی تے آپ پوچھ دین اج پھر کیوں پہ مار دین؟ آکھن لگے وہی گل ہے ذکر مصطفیٰ کرنا۔ صدیق آکھیا تینوں جی آکھیا سی ہولی کر لیا کرا کہ جھکا کیتے ہیں سواد نہیں آندا، نبی دے نام تے مار کھان دی بھی اپنی چاس، وہ بھی وکھرا ہی ذوق ہے حضور دے نام تے مار کھان۔ تاں ہی تے چندے کھان والے اور ہیں تے ختم نبوت دے نام تے مارا کھان والے اور ہیں۔ حضور دی عزت دی گل آئے نا پھر سارے نہیں آندے۔
تو حاضرین کرام یاد رکھنا میرے نبی دے صحابہ دی زندگی پڑھ، یہ بڑا سوکھا آکھنا میں نوکر صحابہ دا، لیکن اس عقیدے تے چلنا سنیاں دا ہی کام نہیں۔ میرے نبی علیہ السلام نے فرمایا اتبعوا سواد الاعظم، وڈی جماعت دی پیروی کر۔ وڈی جماعت دی کی نشانی؟ وضاقتہ، داڑیاں، جبے، پگڑیاں نہیں، وڈی جماعت دی نشانی ہے جدے چ وڈے ہون۔ جس جماعت وچ وڈے ہون، اے نہ سمجھنا میں وڈا، میں تے کچھ بھی نہیں، میری جماعت وچ ویکھ وڈا کون ہے۔ ساڈی کوئی حیثیت نہیں، لیکن میرے علی شاہ فاتح قادیان ہے، ویکھ پیر میرے علی شاہ کیڑی جماعت وچ، پیر سیال کیڑی جماعت وچ، پیر پٹھان کیڑی جماعت وچ، حضرت بابا فرید کیڑی جماعت وچ، داتا اجمیری، خواجہ اجمیری، غوث جلی کیڑی جماعت وچ، سارے بڑے ساڈی جماعت۔ سانو رب نے نبی دتا نبی اعظم، دین دتا دین اعظم، کتاب دتی کتاب اعظم، صدیق دتا صدیق اعظم، عمر دتا فاروق اعظم، عثمان دتا سخی اعظم، علی دتا ولی اعظم، حسن دتا حلیم اعظم، حسین دتا شہید اعظم، جماعت دتی سواد اعظم، امام دتا امام اعظم، غوث دتا غوث اعظم۔ بڑی جماعت، اے سب تو بڑی جماعت اہل سنت و جماعت۔ اور اگر ساڈے عقائد وال غور کر تے قطن اے نہ سمجھی کہ اے عقیدہ امام احمد رضا نے 14ویں صدی چ ایجاد کیتا ہے، نہ عقیدہ ہوئی ہے جڑا صدیق اکبر دا، عقیدہ ہوئی ہے جڑا فاروق اعظم دا، جڑا عثمان غنی حیدر کرار دا۔ بریلی تے بابے نے صرف اس عقیدے دا تحفظ کیتا ہے۔ بریلی دے بابے دسیا خون دل دے کے نکھاریں گے رخے برگے گلاب، ہم نے گلشن کے تحفظ کی قسم کھائی۔ جس دین دی خاطر صحابہ نے قربانیاں دیتیاں، نبی کریم علیہ السلام دی آل نے قربانیاں دیتیاں، اعلی حضرت نے تے اس دین اور اس عقیدے دا تحفظ کیتا۔ اس عقیدے دا تحفظ اگر کوئی آکے جی کہ مثال دے طور تے میرا عقیدہ ہے کہ نبی کریم علیہ الصلوۃ والسلام اس محفل نو گنبد خضرا دے سائے چ بیٹھ کے ویکھ رہے، میرا عقیدہ ہے۔ اونج ویسے حضور کدھر جانا چاہن تے پابندی کوئی نہیں سرکار تے، اگر اس محفل خود تشریف لے آنا چاہن لے آ سکتے ہیں، ہاں، کیونکہ علماء دیوبند نے آپ لکھیا کہ اسی مدرسے دیاں بنیاداں رکھیاں، راتی ستے تے خواب وچ رسول کریم آئے، انہاں آکھیا مدرسہ چھوٹا پی جائے گا، اتنے بڑے علماء پیدا ہونے، لہذا ہن نشانیاں میں لا رہے ہیں۔ تے اسی جدو سویرے اٹھے تے ساڈے نشان مٹے سن، جڑے حضور لا گئے وہ لگے سن۔ میں کہ تواڈی واری آ سکدے نے، ساڈی واری نہیں آ سکدا۔ ہن اگر رسول کریم نشان لائن، پھر مولویاں کول مینوں پوچھ کے دسو کہ حضور ایتھے آئے سن یا مدرسہ اتھے گیا سی؟ دو گلاں چوں ایک ہی گل ہے، یا رسول آئے تھے یا مدرسہ سرکار کے پاس۔ تے جے حضور آئے سن عقیدہ پھر بھی ساڈا سچ ہے، تے جے مدرسہ اتھے گیا عقیدہ پھر بھی ساڈا سچ ہے۔ اللہ ہن اگر میں اج آکھاں کہ جی احمد رضا بریلوی دے منن والے، میں انگوٹھے چوما آکھن گے بریلوی ہے، میں کہا بھئی میں انگوٹھے چومے میں تے بریلوی ہو گیا۔ سب تو پہلے حضرت آدم علیہ السلام چومے سن انگوٹھیاں دے ناخناں چ نور مصطفیٰ ویکھ کے، او کون سن؟ او تے احمد رضا دے بھی ابا جی۔ اے صدیق اکبر چومے سن حضور علیہ السلام دا نام نامی سن کے، او کون سن؟ او بھی بریلوی سن۔ پتہ لگا بریلوی نہیں سنی۔ ہاں اگر سان کو بریلوی آکے اسی چڑھ دے اس تو نہیں، کیونکہ ساڈے بابیاں کم چنگا کیتا بیڑا تے کیتا نہیں، چڑے تے ہو نہ جنہاں دے بابیاں بیڑا کیتا ہو۔ ہاں ساڈا مسلک اہل سنت و جماعت، نسبت سیال شریف نال نسبت ہوگی، سیالوی ہو گیا، گولڑے شریف نال ہوگی، گولڑوی ہو گیا، اعلی حضرت نال عقیدت ہوگی، بریلوی ہو گیا، مسلک تے اہل سنت و جماعت۔ ہن اگر میں آکھاں حضور علیہ السلام تشریف لے آ سکدے میرے تے فتوی ہے، یا میں آکھاں حضور مدینے بھی نے میرے گھر بھی نے میرے تے فتوی ہے۔ کہ 14 صدیاں پہلے صدیق اکبر کو حضور نے پوچھا سی جدو سرکار نے چندہ منگیا تے گٹھڑی سر تے رکھ کے حضور دے قدماں وچ پیش کیتی، کہ حضور نے پوچھا ما اب کئی تلی اہلک، ابو بکر گھر کی چھڑی؟
تے صدیق کہ اب قیت لہم اللہ و رسولہ، میں گھر اللہ تے اللہ دا رسول چھڑ کے ادو فتویٰ کیوں نہیں لگا؟ جناب ابو بکر صدیق وہ عقیدہ دیتا ہے نا جڑا سنیاں والا عقیدہ. اور پھر وصال تو پہلے امام سیوطی لکھ دیں جنہ 75 واری جاگدیاں مصطفیٰ کریم علیہ السلام دی زیارت کی تھی کہ جناب صدیق اکبر وصیت کر دیں میری روح نکل جائے، غسل و کفن جنازے تو بعد میری چارپائی روضہ رسول دے سامنے رکھ کے اجازت منگنا کہ غلام نال مدفن دی اجازت چاہندا، جے اجازت مل جائے تے ٹھیک، وگرنہ میں نے جنت البقیع دفن کر دینا. انہاں نہیں سی پتا انک لا تسمع الموتى، یہ پڑھ پڑھ کے لوگوں نو آدھے نے اس تو مراد انبیاء اولیاء. میں کہا پتر یہ انہوں نہیں سی پتا، میں مردے نہیں سن دے، حضور پردہ کر کے حضور سنن گے کہیں، کیونکہ انہوں نے پتا سی اذا ولوا مدبرین اگے آ رہا ہے، ایک قبر دے مردیاں دی گل نہیں ہے تے کافراں دی گل. ہن جناب ابو بکر صدیق کی عقیدہ دے رہے، جناب ابو بکر نے عقیدہ دیتا سیدی یا رسول اللہ اب قیت لہم اللہ و رسولہ، میں گھر اللہ تے اللہ دا رسول چھڑیا اور اپنے وصال تو پہلے وصیت کر دیں میری چارپائی چاہ کے آقا دے روزے دے سامنے رکھ کے اجازت منگنا. پھر علماء فرماندے جدوں اجازت منگی گئی روزہ رسول دے دروازے خود بخود کھل گئے تے آواز آئی ادخل الحبیب الی الحبیب، اوے دیر نہ لاؤ یار نو یار نال ملا چھڈو. خلیفہ بلا فصل جناب ابو بکر صدیق دا عقیدہ ویک. کون ابو بکر جدی اعلان نبوت تو 20 سال پہلے میرے نبی نال یاری لگی تعلق بنیا، او ابو بکر جدے بارے آقا نے فرمایا میرے تے جنے جنے احسان کیتا میں ساریاں دے احساناں دا بدلہ دنیا وچ چکا چھڈیا، پر اے ابو بکر تیرے احساناں دا بدلہ میں دنیا وچ نہیں بلکہ کل بروز قیامت میں تے خدا رل کے چکاواں گے. میرے نبی دا او یار، بلکہ میں انج آکھاں کہ مصطفیٰ کے صحابہ سبھی محترم یار غار نبی تیری کیا بات ہے. میرے نبی دا ہر صحابی شان والا، ہر صحابی مقام والا، ہر صحابی عظمت والا، پر مصطفیٰ کے صحابہ سبھی محترم یار غار نبی تیری کیا بات ہے. ایک باری سارے سنی صرف بولو، باقیاں تے کوئی پابندی نہیں، صرف سنی بولے مصطفیٰ کے صحابہ سبھی محترم یار غار نبی یار غار نبی تیری کیا بات ہے. تو نے سب کچھ لٹایا نبی کے لیے، جان سارے نبی تیری کیا بات ہے، جان سارے نبی تھوڑی آواز اونچی پڑھ لو، جان سارے نبی اے شعر بڑے غور نال سننا. علماء دی موجودگی اندر اگر میں غلطی کراں میری اصلاح فرمان گے، وگرنہ سبحان اللہ دی داد مجمع بھی دے گا. علماء کو بھی شاباش لینی کہ جیسے نبیوں میں آلہ میرے مصطفیٰ ہے، صحابہ میں اونچا تیرا مرتبہ. جیسے نبیوں میں
میرے مصطفیٰ ہے صحابہ میں اونچا تیرا مرتبہ تو مولا علی کا بھی ہے پیشوا غم گسارے نبی تیری کیا بات ہے غم گسارے نبی تیری عقیدہ او رکھ جڑا آقا دے صحابہ دا عقیدہ جناب عمر دا عقیدہ پڑھ میں آکیا حق چار یار دے نعرے مار لیکن چار یاراں دا عقیدہ تے پڑھ لے جناب عمر دا عقیدہ پڑھ خلافت وچ دوجا نمبر اشرا مبشرہ وچ دوجا نمبر میرے نبی دا سسر وی ہے مولا کائنات دا داماد وی ہے ایڈیاں شانہ والا عمر جس مصطفیٰ دی زیارت کی تھی جنہوں آقا نے فرمایا انت فاروق تو عمر ہی نہیں بلکہ آج تو بعد نبی نے تینوں لقب فاروق دیتا کیونکہ حق و باطل وچ فرق کرن والا عمر نے دسیا کہ سیدی یا رسول اللہ آج تو بعد عبادت لک کے نہیں ہوئے گی کعبے کول کھلو کے اللہ دا نام تسی لو گے عمر پیرا دے گا اب کسی طور پہ قابو میں نہیں آنے کا اور خلق دیکھے گی تماشا تیرے دیوانے کا حق و باطل فرق کرن والا آقا کریم نے فرمایا ان الشیطان یفر من ذل عمر شیطان عمر دے سائے تو ڈردا الحق یجری علی لسان عمر عمر دی زبان تے حق بولدا ایڈیاں شانہ والا عمر جدے کولو زلزلہ ڈرے جدے کولو اگ ڈرے جدے کولو نیل ڈرے دریائے نیل جدے کول ڈر کے اپنی سطح تو پھر اج تک 1 انچ بھی تلا نہ ہوئے او عمر ادا عقیدہ ہے دعاواں کردا اے پاک پروردگار مینوں موت دے تے شہادت دی موت دے اللہم ارزقنی شہادتا فی سبیلک فجعل موتی فی بلد رسولک اے پاک پروردگار مینوں شہادت دی موت دے دیویں شہادت پر دیویں مدینے وچ موت بھی شہادت دی تے دیویں مدینے وچ خلیفہ ثانی بھی ہے مصطفیٰ دا داماد مصطفیٰ کریم دے سسر بھی نے حیدر کرار دے داماد بھی نے ایڈیاں شانہ والے عمر 18 احکامات قرآنی عمر دی مرضی نال نازل ہوئے او عمر کئی لاکھ مربع میل دا فاتح او عمر حاضرین کرام عقیدہ کی دے رہے یا اللہ موت دیں تے شہادت تے دیویں مدینے جنتی تے پکا ہے پھر مدینے موت کیوں منگی عمر نے عقیدہ کی دیتا محمد علی زہری قصوری دی بولی چ دس چھڈا کہ آقا دے صحابہ نے ایک کوئی گل کی تھی کہ سانو مل جان یار دیاں گلیاں اسا ساری خدائی کی کرنی دن حشر دے ساڈی بن جاوے دنیا دی بنائی کی کرنی ویکھو نا پنڈاں دے لوگ شہراں جا کے وسدے نا جدوں تے اولاداں نوکری لگ جاندے پھر اپنے ماں باپ نو بھی لے جاندے نے بڈھے ماں باپ نو خدا نہ کرے انہاں چوں کوئی فوت ہو جائے آدھے جی پیچھا لے جان
کو پکے گنجیرے دا کو وہاں بچ رہندا ہے کو کباڑی دا آکھے جی پیچھے لے جان میں کہ صدیق مکے دے رہن والے انہاں دی میت پیچھے نہیں آئی عمر مکے دے رہن والے مکہ فتح ہو گیا انہاں دی میت پیچھے نہیں آئی وہ دعاواں کر دیں یا اللہ مدینے رکھے ابو بکر وصیت کر دیں کہ حضور دے دامن وچ نہیں تے جنت البقیع میں آقا دے ایک ایک غلام نو پوچھیا کہ تسی اسلام دے سیمپل ہو اساں عقیدہ او رکھنا جڑا تہاڈا عقیدہ میں عالم تصورات سرکار دے نوکراں نو پوچھیا کہ تہاڈیاں میتاں واپس کیوں نہ آئیاں مدینے مرن دیاں دعاواں کیوں ہر کسے دی آواز عالم تخیلات وچ آندی کی آواز کہ جس دل دیاں اکھیاں لا بیٹھے اکھیاں دا چین گوا بیٹھے دلدار دے در تے آ بیٹھے اور کمائی کی کرنی اللہ اساں اور کمائی کی گئی یاد رکھیں زوری قصوری نے جڑا اگلے شعری گل کیتی نا او انہاں دے بارے چ وضاحت تے وائزا خلو الی شیاطینہم قالوا انما معکم بڑی خوبصورت گل آکھے اتوں تو نہ من مصطفیٰ نو من نہیں اندروں من قرآن اتوں تو نہ پڑھ اندروں پڑھ انما الاعمال بالنیات اعمال دا دار و مدار نیت کیونکہ نیت نے پار لگانا ہے عملہ نے ساتھ نبھانا ہے مینوں پتہ لگدا تانوں میری گل کتنی سمجھ آ رہی اگلے مصرے چ واضح ہو جانا ہے نیت نے ساتھ نبھانا ہے عملہ نے پار لگانا ہے جے اندروں میل نہیں جانا ہے باہر دی صفائی کی کرنی اندر پلیت ہوئے تے باہر دی صفائی کی کرنی اندر پلیت ہوئے باہروں جن مرضی کلمے پڑھے مر جائے نا تیرا فرماندہ استغفر لہم او لا تستغفر لہم ان تستغفر لہم 70 مرہ اے محبوب نمازہ تیرے پیچھے پڑھدا سی تواڈے اتوں تو کلمے بھی پڑھدا سی ہن ایک کمینہ مر گیا ہن تسی اے دے واسطے 70 وار بھی دعا مغفرت کیتی نا میں انہوں نہیں جے چھڑنا اینوں نہیں بخشنا اس واسطے یاد رکھی میرے آقا کریم دا بن کدی اس در کدی اس در کدی در بدر اے گلاں چھڈ صدیق والا عقیدہ رکھ عمر عثمان علی والا عقیدہ رکھ بلال طلحہ سعد زبیر والا عقیدہ رکھ جنہاں دیاں زندگیاں مشکل بنا دتیاں گئیاں لیکن دامن مصطفیٰ نہ چھڈیا انج دا عقیدہ رکھ میرے آقا تشریف فرمان ایک صحابی آیا عرض کردہ سونیا مینوں تواڈے نال عشق و محبت آقا نے سن کے فرمایا کی آکھے ایک واری پھر آقا مینوں تواڈے نال پیار سرکار فرمایا سوچ لے آقا فرمایا سوچ لے عرض کیتی سونیا سوچ کے آکھیا فرمایا پھر سوچ لے آقا سوچ لیا سرکار فرمایا پھر سن لے جڑا میرے نال پیار کردا محبت کردا امتحانات آزمائشاں اودے ول انج آندیاں جویں سیلاب دا پانی اپنی منزل ول جاندا ہے ہن تیاری کر لے آزمائشاں دی امتحانات دی میرے آقا دے 1,24,000 صحابہ دی زندگی پر کتنے مراحل چو گزرے کتنیاں آزمائشاں آئیاں ظہوری نے مکے چ بڑی خوبصورت ترجمانی کی تھی وہ آقدہ سرکار دے نال نیولا
گل پائیے جدو آقا نال پیار پائیے سرکار نال رشتہ رکھیے پھر جیلاں کٹنیاں پیندیاں پھر پرچے جھلنے پیندے ظہوری نے آکھیا ڈری نہ اے نبی دا فرمان ہے سرکار دے نال نیو لائے دکھ درد مصیبت گل پائیے ایک درد ظہوری ہو جائے در دردی گدائی کی کرنی نعرہ تکبیر اللہ نعرہ رسالت شان مصطفیٰ لاجپال لاجپال اور یاد رکھنا جے صحابہ دا نوکر بننا تے انہاں دا عقیدہ ویکھ جناب عثمان غنی دا عقیدہ چیک کر حدیبیہ دے مقام تے میرے آقا رک کے فرمایا اے عثمان کافراں نال گل کرو جا کے اسی لڑن نہیں آئے عمرہ کرن آئے ہیں جناب عثمان آئے آ کے گل کیتی کہ میرے آقا اور انہاں نال صحابہ دی جماعت اسی لڑن نہیں آئے بلکہ عمرہ کرن آئے ہیں سانو بیت اللہ دا طواف کرن دتا جائے جناب عثمان غنی نے جدوں پیغام دتا کافرہ آکھیا اے عثمان تساں کعبے دا طواف کرنا کر لو حجر اسود دے بوسے دینے جے دے لو چکر لانے جے لا لو زیارت کرنی جے کر لو لیکن اساں تواڈے نبی نو کعبے ول ویکھن نہیں دینا عثمان نے عقیدہ دتا فرمایا او کافرو عثمان دی گل کن کھول کے سن لو جب تک میرے آقا کریم کعبے ول ویکھنا نہیں عثمان اوتوں تک کعبے ول نگاہ نہیں کر سکتا اے عقیدہ آقا دے صحابہ دا جناب حیدر کرار دا عقیدہ ویکھ چوتھا خلیفہ مومنہ دا امیر سنیاں دا پیر صحابہ دا مشیر مصطفیٰ دا ویر علی شیر خدا عقیدہ دین لگ گئی حدیبیہ دے مقام تے جدو صلح نامہ لکھیا گیا آقا فرمایا علی لکھو مولا کائنات لکھن تو پہلے اتے لکھیا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کافرہ اعتراض کیتا کہ اسی فریقاں جے تواڈی رسالت مندے ہوندے تے رولا کیڑی گل دا اگے گلاں تاں چلنیاں جے تواڈا نام مٹایا جائے آقا کریم نے فرمایا اے علی کوئی گل نہیں میرا نام مٹا چھڑ اگر اے اعتراض کر دیں علی نے کی جواب دیتا اٹھا بخاری علماء تشریف فرمان تصدیق کرا لے مولا کائنات نے عرض کی تھی واللہ لا امحو کا ابدا سیدی یا رسول اللہ میرا ہاتھ کٹ سکتا ہے نام محمد مٹا نہیں سکتا پتہ لگا اے آج دی کوششاں نہیں مٹان دیاں اے کوششاں تو دیاں شروع لیکن آقا دے غلاماں دسیا حیدر کرار نے اوہی عقیدہ دتا جڑی گل بریلی دے تاجدار کیتی میں کی عرض کیتا عقیدہ او جڑا صحابہ دا لیکن امام احمد رضا تحفظ کیتا علی کیا میں مٹانا نہیں بلکہ بخاری دے جڑے الفاظ لا امحو کا ابدا ادے چ نا دی گل نہیں عرض کیتی آقا میں تانوں نہیں مٹا سکدا علماء تشریف فرمان پوچھ لو لا امحو کا ابدا یا رسول اللہ میں اللہ دی قسم میں تانوں نہیں مٹا سکدا گل تے نہ مٹان دی یہ کیوں آکھیا تانوں پتہ لگا علی دسیا جڑا حضور دا نام مٹان دی کوشش کردا او دی کوشش ہوندی میں حضور نو مٹاواں لیکن مولا کائنات دسیا اور دنیا دے کتےو یاد رکھنا اے مٹن واسطے نہیں اے تے ابھرن واسطے آیا اسی گل دا تحفظ اعلی حضرت نے کر کے آکھیا مٹ گئے مٹتے ہیں مٹ جائیں گے دشمن تیرے آقا مٹ گئے مٹتے ہیں مٹ جائیں گے
دشمن تیرے نہ مٹا ہے نہ مٹے گا کبھی چرچا تیرا. نعرہ تکبیر. یار کیڈا قاضی صاحب شیر پڑھے محبت سے پوچھ رہے ہو. نعرہ تکبیر، نعرہ رسالت. خطیب پاکستان صاحبزادہ قاضی احمد حسن صاحب چشتی. مٹ گئے مٹتے گا مٹ جائیں گے عہدہ تیرے نہ مٹا ہے نہ مٹے گا کبھی چرچا تیرے. لوکاں مسیتاں چ مٹایا ہے رب ٹرکاں تے لکھا دیتا بساں تے لکھا دیتا سنیاں دے سینیاں تے لکھی گیا سنیاں متھیاں تے لکھ کے لا لیا. کتوں کتوں مٹائیں گے. فانوس بن کے جس کی حفاظت ہوا کرے وہ چراغ کیا بجھے جسے روشن خدا کرے. حضرت حکیم الامت فرماندے نور خدا ہے کفر کی حرکت پہ خندہ زن. ارے پھونکوں سے یہ چراغ بجھایا نہ جائے. میرے آقا دے غلاماں تے ظلم و ستم کیتا گیا لیکن سینیاں وچوں آقا دا دتا ایمان نہ کافر کڈ سکے. حضرت سمیہ جام شہادت نوش کیتا لیکن دامن مصطفیٰ نہ چھڑیا. پوچھ میرے نبی دے غلاماں دی زندگی علماء حق کولو کس انداز نال قربانیاں پیش کیتیاں. پہلے دن تو لے کے آخر تک کتنیاں قربانیاں دتیاں. آقا دے پہلے خلیفہ جناب ابو بکر صدیق مکے دے چوک وچ مار کھاندے. اس قدر ماریا گیا چہرے تے ضرباں لگیاں. صدیق بے ہوش ہوئے. آپ دے قبیلے دے لوگ جڑے اس وقت او کافر سن او آئے کہ ہن دامن مصطفیٰ چھڈے گا. ابو بکر بے ہوش ہو گئے چک کے گھر لے کے گئے. جدوں تاجدار صداقت اکھ کھولی برادری نیڑے لگی پوچھیا ابو بکر سنا کی حال آ. آکھن لگے مینوں چھڈو پہلے اے دسو میرے آقا دا کی حال. سبحان اللہ سبحان اللہ. میرے مصطفیٰ دی کیفیت دسو. اپنی فکر نہیں مصطفیٰ کریم دی فکر. جناب عمر دین واسطے کی کچھ نہیں کیتا. جناب عثمان سکے چاچے کولو ماراں کھادیاں. جناب حیدر کرار آپ دا بچپن ویکھ 10 سال دی عمر وچ کلمہ پڑھیا. پھر خندق دا میدان ویکھ بدر دا میدان ویکھ احد دا میدان ویکھ. ہر جنگ دا ہیرو حیدر کرار. جدو 3000 دا لشکر آقا دے قدماں چ بیٹھا ابن بدھ للکار دا اے محمد کڈ انہاں غلاماں نو باہر جنہاں نو جنت دسیا. انہاں نو میں ایک ایک کر کے مار کے جنت گھلا. میں انہاں نو او نہراں دا پانی پلاواں. للکڑے مار کے تعصب دے نال آوازاں کسدا. 3000 دا لشکر آقا دے سامنے ہر کوئی انتظار وچ. آقا کنوں اشارہ کر دین اجے صحابہ انتظار وچ نے. پچھوں مولا کائنات کھلو گئے ہاتھ بن کے عرض کیتی آقا مینوں حکم دیو. سرکار اشارہ کیتا بیٹھ جاؤ. علی بیٹھ گئے. پھر تھوڑی دیر تو بعد پھر ابن بدھ بکیا. علی پھر کھلو گئے. آقا مینوں حکم دیو. سرکار اشارہ کیتا پھر بیٹھ گئے. تیجی باری پھر بڑے بے ادبی دے جملے بول کے للکاریا. آکھے اے محمد کٹدا کیوں نہیں؟ کیا تیرے نوکر ڈر گئے؟ میں تے کلا ایڈا لشکر لے کے بیٹھا. جدوں اے گل کیتی مولا کائنات گھٹنے زمین تے ٹیکے دوویں ہاتھ زمین تے رکھے. آقا دے قدماں چا کے آکھیا جان نہ جان میرے محبوبہ میں لگیاں توڑ نبھیساں رول مرساں وچ قدماں دے تیرے پچھا قدم نہ مول ہٹیساں. تیرے نام دے ٹکڑے منگساں تے میں تیرے پیر چومیساں. آزم جان امانت تیری جدوں منگ سے پیش کرے سو. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، تاجدار ختم نبوت. سمجھ آئیے گا تھکتے نہیں گئے.
تھوڑی جی تقریر رہ گئی. اچھی وان اللہ کو سبحان اللہ. کبھی سائڈ والے پوری تقریر وچ نہیں بولے. ذرا بولو ہاں سبحان. آواز آ رہی میری؟ تسی کسی اور ضلع تے نہیں بیٹھے؟ اچھا چھاں آ گئی تاں آواز. اللہ تعالیٰ تواڈے تے رحمت دی چھاں کرے. اچھی آواز نہ پورا مجمع ایک باری سبحان اللہ کے. صحابہ دی زندگی پڑھ, جناب خبیب نو پڑھ. سوارنپوری حکایات صحابہ چ لکھے. میں نے قریشی صاحب نے حکم دیتا ہے گل ضرور سنانی چاہیے کہ حضرت خبیب جنہاں نو دھوکے نال آکے جی کو مبلغین بھیجو کہ تسی مدینہ شریف تشریف لے آئے ہو, پیچھے ایریا خالی ہو گیا, کو مبلغ نہیں, لہذا خبیب نو بھیجو. دیگر چند صحابہ دی گل کیتی جہدے چ حضرت عاصم بھی سن. اور جس وقت میرے مصطفیٰ کریم علیہ السلام نے بھیجیا, رستے وچ 2 صحابہ نو شہید کر دیتا گیا. خبیب نو اس تو شہید نہ کیتا گیا کہ انہاں دے والد کافراں نال سن. والد کافر سی, اس آکھیا جی مینوں موقع دیو میں پتر نو سمجھاواں. بعض نے لکھیا 15 دن کمرے چ بند رکھیا, نہ روٹی دیتی نہ پانی دیتا. قریشی صاحب ایک شعر پڑھدے ہوندے نے, انہاں کولوں سنیا انہاں سنا دینا. انہاں تے روٹی پانی بند, کھانا پینا بند. باپ نے آکھیا نہ روٹی لبنی نہ پانی نہ دوا. خبیب نے جواب دیتا کہ اے ہا ذکر صلی اللہ میں تھے بہوے میں بیمار غائے دوا میں تھے بہو میں دن رات صلی اللہ پڑھتا راساں یہ بن جائے رودی غذا میں تھے بہو. روٹیاں دی ضرورت نہیں, پابندی لگ گئی, نہ پانی جائے نہ روٹی جائے. لیکن مولوی زکریا صاحب لکھ دیں کہ جدو بوا کھولیا نہ کچھ دنوں تو بعد ویکھیا اگے تازہ پھل پے, تازہ مشروبات پے. آکھے کتوں آئے نا کہ جدے صدقے مارا کھا رہے ہیں اس کریم نے آپ بندوبست کر چھڑے. انہاں کہا بھئی ادا مطلب تو کلمہ نہیں چھڑدا, اس آکھا جان کٹ سکتے ہو, محمد دا دتا ایمان تے نہیں نہ کٹ سکتے. انہاں کہا کی کھادے کی پیتے او کیڑی دوا یا کیڑی میں جیڑی توں پی لئی, کتنا تشدد بھی کیتا. روٹی پانی بند. آکھن لگا پیتی تے ہے کاش کے تسی بھی پی لو. انہاں کہا او کیڑا انداز. آکھن لگا نبی دا پلان دا انداز جدا, او تواڈی طرح پیالیاں یا بوتلاں یا شیشیاں وچ نہیں, بلکہ توحید کی میں پیالوں سے نہیں نظروں سے پلائی جاتی ہے, طیبہ سے منگائی جاتی ہے, سینوں میں چھپائی جاتی ہے. نہ مسجد میں نہ مندر میں نہ مکتب میں نہ معبد میں سنتے ہیں کتاب عشق تیرے کوچے میں پڑھائی جاتی ہے. ہن صحابہ دا عقیدہ ویکھ. انہاں آکھیا چل خبیب تیاری کر. آکھے میں تے تیار ہاں, ڈھیر تے تساں لائی. انہاں آکھیا چل. پھانسی دے پھندے ول لے کے ٹر پے تے پوچھیا گیا اگر تینوں چھڈ دئیے تیرے بدلے تیرے نبی نو نپیے کیا تو اجازت دیویں گا؟ جناب خبیب نے فرمایا او دنیا دے کتیو, تسی میری جان دے بدلے میرے آقا دی جان دی گل کیتی. اگر تسی آکھو تیری جان چھڑ دے ہاں اپنے آقا دا ایک وال پٹھن دے.
جان تے دور دی گل میں بال ول بھی انگل نہیں کرن دیاں گا انہاں کیا اے تے تیار ہے لٹکاؤ انہوں پھانسی دے پھندے تے خبیب پھانسی دے پھندے ول آئے تے اکھاں وچ آنسو آ گئے ابا پوچھدا ہن سنا موت ویکھ کے ڈر گئے آکے ابا میں موت ویکھ کے نہیں ڈریا اس تو نہیں رویا کہ پھانسی دا پھندا سامنے بلکہ اس تو رویا اج جان پیا دینا کاش زہرا دا بابا میرے سامنے ہوگا کاش مدینے دا تاجدار میرے سامنے ہوندا مردی پاری میں یار نہیں تکیا تے اے افسوس ودھیرا شالا یار کدی ہن آ کے تے پاوے قبر تے پھیر میں تے اس کو رویا کہ کاش مصطفیٰ میرے سامنے ہوندے میں زیارت کردا تے پھانسی دے پھندے تے جھولدا مولوی زکریا لکھیا خبیب جھولن تو پہلے اللہ دی بارگاہ وچ عرض کیتی اے پاک پروردگار اپنے یار تک مدینے میری خبر پہنچا چھڈی میرا سلام بھی پہنچائی میرے احوال بھی پہنچائی مکے کھلو کے آکھیا السلام علیکہ یا رسول اللہ آقا مدینے بیٹھیا ایک گل سن کے جواب دیتا وعلیکم السلام یا خبیب غلامہ عرض کیتی آقا خبیب تے مکے وچ تسی مدینے وچ سرکار فرمایا اے میرے غلاموں میرے خبیب نو مکے والیاں نے سولی تے لٹکا چھڑے میرے غلام نو شہید کر دیتا ہن توجہ کرنا آقا مدینے وچ خبیب مکے وچ تے پھر کیویں آکھو گے احمد رضا دا عقیدہ غلط احمد رضا یہی تے گل دسی ہے کہ بندہ مٹ جائے ارے بندہ مٹ جائے نہ آقا پہ وہ بندہ کیا ہے بندہ مٹ جائے نہ آقا پہ وہ بندہ کیا ہے اور بے خبر ہو جو غلاموں سے وہ آقا کیا ہے بے خبر ہو جو غلاموں سے وہ آقا کیا طبقات ابن سعد دے اندر ہے کہ میرے مصطفیٰ کریم علیہ الصلوۃ والسلام گل لمبی نہیں کردا مختصر کرنا میرے آقا کریم علیہ السلام کو ایک شخص آیا اپنے قبیلے دا سردار ہے رئیس ترین انسان ہے اولاد ایک صرف ایک کو بیٹی اور نہ پتر نہ دھی ایک کو دھی خوبصورت خوب سیرت میرے مصطفیٰ کریم دی صحابیہ ہے شرم و حیا دی پیکرا ہے اس سردار کو کسی شے دی کمی نہیں میرے نبی علیہ السلام دی بارگاہ چا کے عرض کردا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ تواڈے صدقے مینوں ہر نعمت تو نوازیا ہے بیٹی ایک ہی ہے اور کسی شے دی حسرت نہیں میں اودی شادی کرنی مینوں بڑے شہزادیاں تے رئیساں تے سرداراں نے رشتے بھیجن میں ہر کسی نو اگنور کر دیتا میں چاہنا کہ رشتہ اوتھے کراں جتھے مصطفیٰ کریم دی مرضی ہو اسی تے پوچھدے نا نوکری کی کردا ہے تنخواہ کتنی سرکاری نوکری ہے یا پرائیویٹ مکان بینک بیلنس رقبہ کتنا میرے نبی دے غلامہ دا پیمانہ چیک کر آکھن لگے سونے کسی گل نال غرض نہیں جتے تساں آکھن مہربانی کرو کوئی اچھا جا رشتہ حضور فرمایا اللہ مہربانی فرمائے گا تسی تشریف لائے جو کوئی بندوبست ہو جائے گا وہ سردار دربار نبوت چوں نکلیا تے ایک غریب جہا صحابی حضور دے سامنے بیٹھا حضرت جلیبیب انہاں دا نام ہے رنگ سیاہ پکا رنگ چھوٹا قد مزدور ہے کدی مزدوری لگدی کدی نہیں لگدی کپڑے او پائیں جے دے تے ٹاکیاں لگیاں حضور نیڑے بلا کے پوچھیا جلیبیب جی یا رسول اللہ تیری شادی ہو گئی آقا نہیں فرمایا کیوں نہیں ہوئی آکھن لگا جی میں غریب ہاں قد نکا ہے رنگ پکا ہے مینوں اپنی برادری بھی ٹھکرا دیتا ہے حضور نبی کریم علیہ السلام نے فرمایا جڑا سردار آیا سیدھا گھر ویکھی
جی آقا ویکھیا، فرمایا جا اے گھر ٹر جا، اینو میرا سلام دے تے اینو نالے آق حضور علیہ السلام نے تیری بیٹی نال میرا رشتہ کر دیتا۔ اچھا صحابی نے نہیں آکھیا آقا حکم کرو تے تھی ساد لے آواں، تسی آپ حکم جاری کر دے۔ او رئیس ترین آدمی، میرا او دا لیول نہیں، میں کیویں گل کراں؟ نا وما ینطق عن الہوا، انہوں پتہ سی یہ کدی زبان چ حکم جاری ہویا۔ میرے مصطفیٰ کریم دا پیغام لے کے سردار دے بوئے پہنچے جلیبیب، پیغام ملیا، سردار باہر آیا، دسیا کہ تسی اپنی بیٹی دے رشتے دی گل حضور علیہ السلام نال کیتو نہ کجی؟ آقا نے کر دیتا رشتہ۔ آکے زہے نصیب کتھے؟ آکے جی میرے نال۔ اس بڑا غور نال ویکھیا لیکن جرت نہیں انکار کردا، فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم، انکار کی جرت نہیں، خاموش ہو گیا۔ جلیبیب نے محسوس کیتا کہ شاید رشتہ پسند نہیں آیا۔ سردار اندر گیا کہ ٹھیک ہے میں حضور علیہ السلام دی بارگاہ چ حاضر ہوواں گا۔ جلیبیب رک گئے تھوڑی دیر۔ سردار اندر جا کے بیوی نال میں گفتگو ہویا کہ حضور نو عرض کیتی سی سرکار رشتہ بھیجیا، بندہ تے آ گیا، رنگ دا ذرا پکا ہے، قد نکا ہے، مزدور آدمی ہے۔ جلیبیب سنیا تے صحابہ ایک دوجے دی شکایتاں نہیں سن لاندے، رحماء بینہم، آپس وچ محبتاں کردے۔ دل وچ سوچیا یار جے نہیں پسند آیا کوئی گل نہیں، میں حضور نو عرض کراں گا سونیا تواڈے دربار وچ کوئی کمی ہے، مینوں اور لب دیو، انہاں نوں اور لب دیو۔ یہ سوچ کے جو ہی پلٹے نہ، جس بچی دا رشتہ سی پردے چو ویکھ کے اٹھا طبقات ابن سعد کہ جدوں جلیبیب پلٹے اس بچی نے ویکھیا کہ لگدا جلیبیب گلاں سن لئیں، شکایت لگے گی، جلدی جلدی باپ کو لائی، آکھے ابا جان باقی گلاں بعد وچ کرے آجے، لگدا جلیبیب ساڈیاں گلاں سن گیا۔ باپ نے آکھیا بیٹی توں دس کیا تینوں رشتہ منظور ہے؟ رنگ پکئی، قد ذرا نکا، سرکار نو عرض کر دیاں فیصلے تے نظر ثانی کرو۔ بچی نے آکھیا بابا مینوں انکار نہیں، میں اے نہیں ویکھدی رنگ کالا، میں اے نہیں ویکھدی قد نکا، میں اے نہیں ویکھدی کہ او مزدور ہے، بلکہ میں تینوں بھی آکھاں گی نہ اس کو دیکھ نہ اس کے رنگ کالے کو دیکھ، ارے دیکھنا ہے تو اس کالی کملی والے کو دیکھ۔ اے ویک بھیجن والا کون؟ چند منٹ ہی گل مکن لگی۔ جلیبیب دربار نبوت پہنچے تے سردار بھی جلدی جلدی نکلیا کہ اس تو پہلے کہ حضور نو دس دے میرے بارے اجے جلیبیب بیٹھے تے جلدی نال سردار آ گیا، آکھن لگے یا رسول اللہ دور سلام کیتا، حضور نے سلام دا جواب دیتا، آقا بڑی مہربانی، ایڈے تھوڑے ٹائم وچ ایڈا چنگا رشتہ۔ حیران ہو گئے جلیبیب، خاموش نے بولے نہیں۔ حضور فرمایا ٹھیک ہے آکے جی بالکل ٹھیک ہے، مینوں منظور، میری بیوی میرے بچی اسی راضی ہیں، ہن وقت بھی تساں رکھنا ہے، نکاح بھی تساں پڑھنا ہے۔ میری بچی آدھی ہے کہ حضور نے رشتہ کیتا، نکاح بھی حضور پڑھن تے سرکار اپنی دعاواں نال رخصت کرن تاکہ بعد وچ میں ناز کراں سہیلیاں چ بیٹھ کے، میں جان بوجھ کے سہیلیاں نو پوچھاں دس نہیں فلانی تیرا رشتہ کیوں کیتا سی؟ کوئی آکھے گی میرا رشتہ میرے باپ، کوئی آکھے گی میری ماں کیتا، کوئی چاچے بابے دا نام لیسی۔ جدو میری واری آئے گی میں آکھاں گی مینوں پوچھو نا میرا رشتہ کیوں کیتا؟ سبحان اللہ سبحان اللہ۔ اے جے صحابہ و صحابیات دی عقیدت میرے نبی علیہ السلام واسطے۔ ادھر مصطفیٰ کریم سردار نو آکھیا تیاری کر، جلیبیب تو بھی تیاری کر۔ سردار نکل گیا، جلیبیب بیٹھے، حضور فرمایا جاندا نہیں آقا رشتہ تساں کرایا تے خرچہ بھی تساں کرنا ہے، میرے کول تے پیسے ہی کوئی نہیں، میں تے غریب ہاں۔ آقا کریم علیہ السلام مسکرا پہ فرمایا اچھا میرے عثمان دا گھر ویکھی؟ کیوں نہیں بول دے حضرت عثمان غنی دے نام جدے بارے حضور اللہ نو عرض کر دین مولا میں عثمان تے راضی ہوں تو بھی راضی ہو، جدی دتی تھان تے میرے نبی مسجد نبوی بنائی، جدی دتی جگہ تے جنت البقیع والا قبرستان ہے۔ اے علماء کو مسئلہ پوچھ لو کہ اگر بندہ آپ پلیت ہوئے دا مال بھی پلیت ہوندا ہے، جے آپ پاک ہوئے دا مال بھی پاک ہوندا ہے۔ اے تواڈی کھباڑی دے نال ہے ایک مرلہ کسی عیسائی یا ہندو دا ہوئے وہ آ کے مسجد دی توسیع کر لو تے علماء کو پوچھ لو شرن اسی نو مسجد نہیں بنا سکدے کیونکہ مالک پہلے اسلام وچ داخل ہوئے
پھر وہ مال پا کے جی وہ اسلام وچ نہیں وہ مال پلیت ہے. میں آخیا اگر ایتھے بندہ کافر ہوئے وہ مال مسیح تے نہیں لگدا پھر میرے عثمان دا مال کتنا پاک ہوئے گا جی دی دتی تھان تے مصطفیٰ مسجد نبی دی تو سی جی دی دتی جگہ تے سیدہ زہرا پاک دا مزار بن گیا. وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا جنہاں دے نیڑے پلیتی آ ہی نہیں سکتی. کیڑی پاک تھان ہے عثمان دی دتی. وہ پانی کتنا پاک ہے جڑا روما والا کنواں حضرت عثمان نے خرید کے وقف کیتا. میرے مصطفیٰ پانی پیتا, سرکار دے صحابہ پیتا, سرکار دی ازواج کل گیا, ہانڈیاں چ پانی پیا. وہ کتنا پاک پانی ہوئے. آقا فرمایا عثمان کل چلا جا. پتہ لگا جدو کسی نے ضرورت پیندی سی مصطفیٰ عثمان دے بوئے بھیج دیندے سی. تگو عثمان نہیں سنا دے کہ میں کوئی میری کوئی ذمہ داری ہے نا نا. جلیبیب آئے نا آکے آکے عثمان میں نے حضور بھیجیا میری شادی ہے خرچہ تواڈے ذمہ. عثمان کھڑے ہو کے آکھن لگے ہن گل سن لے یہ نہ سمجھی جھکی نہ حضور میری ڈیوٹی لائی تے انجے نہیں لائی کیونکہ میں نوکر بھی مصطفیٰ دا میرا مال بھی مصطفیٰ دا. کھل کے بنتی منگنا ہے بڑا بھرا سمجھی. آکھن لگے جی میں تے پتہ ہی نہیں میں لینا کی یہ بھی تساں دسنا. ایڈا سادہ بندہ. حضرت عثمان فرمایا پیسے پڑ جا کے پہلے کپڑا خرید تے دکاندار نو آکی کپڑا سب تو چنگی نسل دا دے. کیوں آکے اس تو کڑی والا سردار ہے اپنے قبیلے دا تے نڈے والا نبیاں دا سردار ہے. تے چنگا کپڑا لوی کوئی انج نہ آکھے بھی عثمان نے سستا مال لے کے دیتا آرڈر مصطفیٰ کریم دا. عثمان غنی نے پیسے دیتے. جلیبیب گئے بازار پہنچے کپڑے والی دکان پہ آ کے چنگا کپڑا کڈ وائی میری شادی. انہیں کپڑا کڈیا نال ہی کنا چ آواز آئی مجاہدین اسلام ایک لشکر نے اسلام دی ناموس و عزت تے حملہ کیتا ہے. آمینہ دے لال مسجد نبی چ یاد کر رہے ہیں سارے مجاہد اتنے پہنچو. جلیبیب دی جھولی شادی دے کپڑے پہنچا کے پرے سٹ کے جلدی جلدی تاجر نو آکھا تاجرہ جلدی جلدی 10 تلواراں کتھوں لبدی جلدی 10 تلواراں کتھوں لبدیاں. اس آکھا بھائی تو شادی واسطے آیا شاپنگ کرن تلوار دی گل کتھوں آ گئی. آکھے تو اعلان نہیں سنیا اعلان نہیں سنیا. آکھے اعلان سن لیا تو شادی واسطے کپڑے نہیں لینے. اس آکھا لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین. ادو تک کوئی مومن نہیں جب تک اپنے والدین اولاد اور تمام لوگوں تو ود کے مصطفیٰ نال محبت نہیں کرے. سب کچھ قربان ہے حضور دی عزت مقدم ہے. جلدی دس پوچھدا پوچھاندا تلوار انہاں پیسیاں دی خریدی جنہاں پیسیاں دے کپڑے لینے تے لے کے وقت اتنا ہو گیا کہ بارگاہ نبوت وچ نہ پہنچ سکے. پوچھتے پوچھاندے جتھے لشکر حملہ آور سی اوتھے پہنچ گئے. یہ بھی نہیں پوچھا کہ میں لڑنا یا نہیں بس اتنا سنیا کہ اسلام دی عزت تے حملہ ہویا. سیدھا آئے اوتھے آ کے تلوار چلائی تے انج چلائی کافراں دے طور پھر گئے بھی یہ کون آ گیا. نبی دا دولہ انج لڑیا نا پھر بے ایمانہ سارے دی توجہ دے وال پہلے اینو قابو کرو. کئی چتھاڑ کے رکھ دیتے تے ایک بے ایمان آیا انہیں پچھو حملہ کیتا تلوار دا وار کیتا پچھو گھسا کے سینے چو پار کر دیتی. میرے نبی دا دولہ زمین تے گریا. چند لمحات کے بعد کچھ صحابہ شہید ہوئے اور اللہ نے مسلمانوں نے فتح دیتی. میرے آقا کریم علیہ السلام نے فرمایا مسلمانوں دی لاشاں اکٹھیااں کرو. حضور دے قدماں وچ لاشاں رکھیاں گئیاں تے جدوں لاشاں رکھیاں جلیبیب دی لاش وچ کوئی نہ. حضور علیہ السلام نے سارے نوں ویکھ کے فرمایا میرا جلیبیب کتھے. عرض کیتی آقا تے شادی دی شاپنگ تے گیا. حضور فرمایا نہیں تانوں نہیں پتا میرا غلام جلیبیب فلاں واسطے لڑیا جی انے بندے اس چتھاڑے فلاں نے انہوں ماریا تے جام شہادت نوش کر گیا جاؤ فلاں جگہ تو دی میت پئی. صحابہ نے لاش چکی میرے نبی دے قدماں چ لے آ کے رکھی. حضور علیہ السلام نے فرمایا چکو جنازہ. جنازہ چکیا. طبقات ابن سعد دی روایت ہے کہ حضور علیہ السلام جدو جنازے نال چلے صحابہ نے موڈا دیتا جنازے نوں تے آقا باہر نکلے تے سرکار پنجیاں تے کھلو گے اڈیاں چالیں. جدو حضور نے اڈیاں چکیاں صحابہ نے عرض کیتی آقا اے چلن دا انداز کیسا. حضور نے فرمایا میرے اس نڈے دے جنازے چ رب اتنے فرشتے بھیج دیتے مینوں زمین تے پورا پیر رکھن دی تھاں ہی نہیں جنہاں دین اسلام واسطے قربانیاں دتیاں ہون. اور پھر جس وقت جنازہ پڑھن تو بعد تدفین دا مرحلہ آیا قبر وچ اتاریا تے میرے آقا کریم علیہ السلام جلیبیب نو قبر وچ لیٹیاں ویکھیا صحابہ حضور وال ویکھدے. میرا جملہ غور نال سنیا جی. حضور وال ویکھ کے نا حیرت ہو گئی کہ سرکار مسکرا رہے ہیں. میرے آقا مسکرا رہے ہیں. صحابہ نے مسکران دی وجہ پوچھی آقا جلیبیب دی میت قبر وچ پہنچی
تسی مسکرائے کیوں؟ توجہ نال سنیا جے، میرے آقا نے جڑا جواب دیتا، صحابہ مسکران دی وجہ پوچھی، آقا نے فرمایا اے میرے غلامو، میں جدو انو قبر وچ ویکھیا، میں ادا مقام ادھروں جنت وچ ویکھیا تے جنت وچ میں حوراں نو لڑدیاں ویکھیا، ایک حور آکھدی اے میرا دولہ، دوجی آکھدی اے میرا دولہ، ہر حور ادے حصول واسطے تکرار پئی کر دی۔ میں آکھیا پھر اے مقام تے جلیبی بھی ویکھیا ہونا جنہ آقا دی محبت وچ، سرکار دے عشق وچ، دین اسلام دے پیار وچ جاناں دیاں قربانیاں دتیاں، انہاں نو صلہ کی لبدا ہے، جنت وچ شور پہ جاندا ہے۔ اجے او قبر وچ اتریا، اے مقام جلیبیب ویکھ کے کیا ہوے گا کہ عاشقو عاشقی کا مزہ آ گیا، مصطفیٰ سے لگی کا۔ آخری شعر رل کے پڑھ لیے پھر تقریر ختم کریے۔ عاشقو عاشقی کا مزہ آ گیا، مصطفیٰ سے لگی کا، مصطفیٰ سے لگی کا مزہ آ گیا۔ پہنچا عاشق قبر میں تو کہنے لگا کہ آج تو نوکری کا مزہ آ گیا، آج تو نوکری کا، آج تو نوکری کا مزہ آ گیا۔ تو حاضرین کرام، اے جے میرے نبی علیہ السلام دے صحابہ دی عقیدت اور عقیدہ، اس واسطے عقیدہ اور رکھ جڑا حضور دے صحابہ دا عقیدہ، تیری دنیا بھی روشن، تیری قبر بھی روشن، تیرا حشر بھی روشن۔ پھر سیدی اعلیٰ حضرت فرماندے ہیں لحد میں عشق رخے شاہ کا داغ لے کے چلے، اندھیری رات سنی تھی چراغ لے کے چلے، تیرے غلاموں کے نقش قدم ہے راہ خدا، وہ کیا بہک سکے جو یہ سراغ لے کے چلے۔ جنا بنے گی محبان چار یار کی قبر، جو اپنے سینے میں یہ چار باغ لے کے چلے، اندھیری رات سنی تھی چراغ لے کے چلے۔ میری دعا ہے اللہ پاک صدقہ محبوب کریم دا تواڈی میری حاضری قبول فرمائے۔ ذوالفقار صاحب انہاں دے جملہ رفقا اللہ سب دی محبت عقیدت سلامت رکھے۔ وآخر دعوایا ان الحمدللہ۔ مصطفیٰ جان رحمت پیلا خون سلام شمع بز میں ہدایت پیلا، جس کی تسکی سے روتے ہوئے ہنس پڑے، اس تبسم عادت پیلا کون سلام مصطفیٰ جان رحمت پیلا کون سلام شمع بز میں ہدایت پیلا، آسیو تھام لو دامن مصطفیٰ، پھر پڑھو رب کی رحمت پیلا خون سلام مصطفیٰ جان رحمت، لاکھوں سلام شمع بز میں ہدایت پیلا، یا الہی واسطہ ذکر رسول اور یہ سلام
عاجزانہ ہو قبول. اللهم صل على سيدنا ونبينا مولانا محمد مبارك وسلم وصل عليه. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. الہ العالمین ساری حاضرین اپنی بارگاہ وچ منظور و مقبول فرما. یا اللہ اس ذکر دے صدقے سارے صغیرہ کبیرہ گناہ معاف فرما. یا اللہ سارے بیماراں نو صحت کاملہ عاجل عطا فرما. پریشانیاں دور فرما. بے اولاد نو اولاد نرینہ عطا فرما. بے روزگار رزق حلال عطا فرما. بے ہدایت ہدایت نصیب فرما. مولا سانو شریعت مطہرہ تے چلن دی توفیق عطا فرما. مولا کریم سارے والدین دی بخشش فرما. سارے مرحومین دی بخشش فرما. یا اللہ سارے مسلمان جو ایمان دی حالت دنیا تو چلے گئے مولا سب دی قبر روشن فرما. یا اللہ جتنے احباب تشریف گن کے آئین مولا سب دی دین دنیا نو بہتر فرما. سب دی جان و مال اسباب اولاد رزق دے وچ برکت عطا فرما. بالخصوص خطیب آل سنت فاضل جلیل حضرت علامہ صاحبزادہ قاضی احمد حسن صاحب آپ دے علم و فضل دے وچ برکت عطا فرما. آپ دی زبان دے وچ مزید تاثیر پیدا فرما. یا اللہ علماء آل سنت تے اپنا فضل و کرم فرما. یا اللہ جو سارے مسلمان علماء اس وقت جیلاں دے وچ میرے کریم مالک انہاں دی غیبی امداد فرما. انہاں نو جلد رہائی عطا فرما. یا اللہ جتنے بھی احباب تشریف گن کے آئیں سب دی حاجات پوریاں فرما. بالخصوص صاحب دعوت جناب بھائی ذوالفقار انہاں دے گھر دے وچ رزق جان و مال ایمان اسباب اولاد دے وچ برکت عطا فرما. یا اللہ اس مسجد دے امام و خطیب حضرت علامہ مولانا حافظ علی محمد صاحب آپ جو کچھ دن پہلے سارے کل چلے گئے دنیا چھوڑ کے مولا انہاں دی قبر نو روشن فرما. انہاں دی قبر نو جنت دا باغ بنا. قبر تے اپنی رحمت دا نزول فرما. اللہم ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا یا مولانا انک انت التواب الرحیم. صلی اللہ تعالی علی خیر خلقی محمد اجمعین برحمتہ.